علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، کافی دیر تو تسی الحمدللہ قرآن و سنت دی بات سن رہے ہو۔ اللہ کے دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ 12 بج چلے نے، 12 بج جان تے ہر چیز دے 12 بج جاندے نے، اور میں تو چودھری عبدالوحید صاحب اور حافظ اقبال صاحب نے 5 تاریخ دا وعدہ لیا سی، ہن 6 مئی اج ہن شروع ہو چکی ہے، ایک انہاں دی مرضی ہے۔ باہر کا اللہ کے دعا ہے کہ اج دی رات لگی ہوئی اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ اللہ دے دین واسطے، قرآن واسطے، مدینے والی سرکار دے فرمان واسطے اگر کچھ وقت لگ جائے نا، معمولی بات نہیں۔ اب ترغیب چ لکھے ہیں کائنات دے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک جنازہ آیا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی ہو، جلالی طبیعت دے آدمی سن، اگے ہو کے کہن لگے لا تصلی علیہ انہ رجل الفاجر، سونیا اے دی نماز جنازہ نہ پڑھو، اے بندہ گنہگار ہے۔ میں صدقے جاواں اس نبی تو ساڈیاں نظراں لوکاں دیاں کمزوریاں ولے، لیکن میرے مصطفیٰ دیاں نظراں لوکاں دیاں نیکیاں ولے ہویا کردی سی۔ آپ نے فرمایا اے دی کسے کو کوئی نیکی یاد ہے؟ ایک صحابی کہنے لگا انہو حرس لیلتن فی سبیل اللہ، سونیا اے دی ایک رات اللہ دے دین واسطے لگی ہے، اے نے اسلامی فوج دا پہرا دیتا سی، دشمن دا تیر اسلامی لشکر والے نہیں سی آن دیتا۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نے او دی نماز جنازہ پڑھائی اور قبر چ لادی لا کے نا تے مٹی پا کے آپ فرما دے نے اے مرنے والے آج جننے لوگ جمع ہوئے اب انہوں نے سمجھی ہے انکا من اہل النار، تو جہنمی ہے، اللہ نے تینوں معاف نہیں کرنا، لیکن میں رب دا سچا نبی اللہ والو ہو کے بول رہے ہوں، اللہ نے او تیری رات لکھے لا کے تے ساری زندگی دے گناہ معاف فرما دیتے نے۔ دعا کرو اج دیاں لگیاں ہوئیاں گھڑیاں اللہ قبول فرما لیں۔ بھائیوں، ایک دن ایسا آنے والا ہے، ایک دن ایسا آنے والا ہے، اور وہ کیڑا دن ہے؟ سن لو، قرآن کہہ رہے ہیں وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قالوا یا ویلنا من باسنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اللہ
پاک نے اپنے فرشتیاں دے وچوں ایک فرشتہ ایو جا پیدا کیتا ہے، انہوں ایسا پیدا کیتا ہے، انہوں ایک کرنا دے دیتی ہے، سنگ ورگی کرنا اللہ پاک نے او دی ڈیوٹی لائیے، وہ انج کر کے کرنا پکڑ کے اونے او دے نال منہ لگایا ہے، انج کر کے اپنا کن اللہ دے عرش دے ولے کیتا ہویا ہے، اللہ پاک دے حکم دا منتظر ہے، اللہ پاک نے او دی پھونک دے اندر اتنیاں طاقتاں رکھ چھڑیاں نے، قرآن کہندا ہے اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بوسرت، جدوں اونے پہلی پھونک مارنی ہے او دی پھونک وچ نہیں اتنی طاقت ہے، قرآن کہندا ہے آسمان ٹوٹ جان گے، پہاڑ ریزے ریزے ہو جان گے، پانیاں چ اگ لگ جائے گی، حتیٰ کہ اتنی طاقت ہے او دی پھونک دے اندر، اللہ اکبر اللہ، سارا جہان ختم ہو جائے گا، قرآن کہندا ہے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا، کتے اللہ دا قرآن انج کہندا ہے او پھونک مارے گا زمین چ زلزلہ آ جائے گا، کتے اللہ فرماندے نے القاریۃ ملقاریۃ وما ادراک ملقاریۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش، اتنے اتنے مضبوط اتنے اتنے بڑے پہاڑ ایویں اٹھ جان گے جویں تنبی ہوئی روئی اٹھ جاندی ہے، سارا جان فنا ہو جائے گا، ساری دنیا ختم ہو جائے گی، زمین آسمان ٹوٹ جان گے، ختم ہو جان گے، حتیٰ کہ ایک ویلا ایسا آئے گا فرشتے بھی ختم ہو جان گے، جبریل بھی ختم، میکائیل بھی ختم، صرف اور صرف اللہ سبحانہ دی ذات رہ جائے گی، اللہ فرمان گے لمن الملک اليوم لمن الملک اليوم، اج کس دیے بادشاہی، کتھے گئے او دعوے والے، چاوڑ کوڑی آئی، اللہ پاک فرمان گے او حکمران کتھے نے، او سپر طاقتاں کتھے نے، اپنے آپ نو بڑا کچھ سمجھن والے کتھے نے، اللہ پاک پھر خود ہی فرمان گے اے ملک بھی اللہ دا ہے، اے بادشاہی بھی اللہ دی ہے، حتیٰ کہ ایک ویلا آئے گا صرف اللہ دی ذات باقی رہ جائے گی، پھر نویں سرے اللہ مخلوق پیدا فرمان گے، اسرافیل نو اللہ پاک پیدا فرما کے اسرافیل نو حکم دیں گے، پھر کرنا چ پھونک مارنا، اس کرنا نو اتنے سوراخ نے جنیاں روحاں نے وہ پھونک مارے گا، روحاں جا کے بندیاں دے جسماں چ داخل ہو جان گیاں، قرآن کہندا ہے فائزا ہم من الاجداث الی ربہم ینسلون، سب تو پہلا میرے پاک محمد دی قبر پھٹے گی، آمنہ دلال سب تو پہلا قبر چوبان آن گے، صدیق آن گے، فاروق آن گے، حضرت عیسیٰ علیہ السلام آن گے، بقی قبرستان والے آن گے، مکے والے آن گے، نبی پاک اللہ دے پاک پیغمبر مکے والے لوگاں دا انتظار کرن گے، اللہ دے پیغمبر اگے اگے چل پین گے، صحابہ پیچھے پیچھے ہون گے، نقشے کنج بنے ہون گے، سن ذرا دھیان نال آپ سب کہندے نے او جد قبراں وچوں نکلن حسن معاشر طرف روانہ، او اسوار برا کے چلسی سرور دعا جہان، حسن حسین اٹھا دے حسن زینت ناک اسواری، مومن سب اسوار حسن زین مہار سنیری، لوگ معاشر دے میدان بھی اندر جا رہے ہون گے پر حالتاں مختلف ہون گیاں، سن ذرا لاہور دے رہن والے ویران، کئی بندے بخاری دی حدیث تینوں سنان لگا واں، کئی بندے ایہو جہ ہون گے جنہاں نے اپنے سراں تے ستے دیاں ستے زمیناں چکیاں ہون گیاں،
7 زمیناں چکے معاشر دے میدان چ پہنچن گے۔ اللہ سونیا اے بندے کون نے جن نے 7 زمیناں چکیاں ہوئیاں نے؟ پتہ ہے لگے گا اے قبضہ گروپ لوکاں دے پلاٹاں تے قبضے کرن والے نے۔ آپ فرماندے نے جڑا بندہ کسے دی ایک گٹھ زمین تو بندا ہے قیامت والے دن 7 زمیناں چک کے معاشر دے میدان چ پہنچے گا۔ کئیاں بندیاں دے قیامت والے دن پاسے ایک ایک پاسے نوں فالج پئی ہوئی ہوئے گی۔ اے بندے کون نے؟ اے بندے او نے جنہاں دیاں 2 بیویاں سن، دوواں دے درمیان انصاف نہیں سی کردے۔ کئی بندے جے ہون گے جنہاں دے جسماں دے اندر کوڑ چلیا ہویا ہوئے گا، جسم تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی، ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں۔ اے کون بندے نے؟ اے او بندے نے جڑے دنیا تے منگنا پیشہ بنا لیندے سی، جمعرات بھی منگ دے، جمعہ بھی منگ دے، بساں چ بھی منگ دے، گڈیاں چ منگ دے، چورستیاں چ بھی منگ دے، مسیتاں چ بھی منگ دے۔ اوے حاجت واد سوال جو کر دے پنن کسب بناون، گوشت پوشت دور ہوئے سب ہڈ نرے دسیاون، جو وچ نکاح دورن نہ رکھے عدل کریندا ناہی، ادھا پاسا ہوئے اس ثابت ادھا گلسی بائی، جو زمیں پرائی کھوے پاویں اکوئی گٹھ دباوے، روز قیامت 7 زمیناں اے سر دے اتے جاوے۔ کئی بندے انہاں دے قد کیڑیاں وانگو ہون گے، چھوٹے چھوٹے قد نے، اللہ دے مخلوق دے پیراں دے تھلے لتاڑے جا رہے ہون گے۔ اے کون بندے نے؟ اے او بندے نے جڑے دنیا تے تکبر کردے سن، چاوڑ تے اڑیائی کردے سن۔ کئیاں بندیاں دے منہ باندراں دے بنے ہون گے۔ اے کون بندے نے؟ اے چغل خور بندے نے۔ کئیاں بندیاں دے منہ سوراں دے بنے ہون گے، باقی سارا مڑنگا تے بندیاں والا ہے، اے دا منہ اللہ پاک نے سور دا بنا دیتا ہے۔ اے کون بندہ ہے جڑا اللہ دے قرآن دا منکر سی؟ کئی بندے قبراں چوں نکلن گے تے قرآن کہندا ہے پاگل بنا کے کھڑے کیتے جان گے۔ پاگل دعا کرو اللہ محفوظ فرمائے۔ اللہ سونے آ جڑے پاگل لوگ نے انہاں دے پیر اتانوں نے، سر تھلے نوں نے۔ اے بندے کون نے؟ قرآن کہندا ہے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس۔ جڑے بندے قبراں چوں پاگل بنا کے کھڑے کیتے جان گے، اے او بندے نے جڑے دنیا تے سودی کاروبار کردے سی۔ کئی بندے قبراں چوں نکلن گے، قرآن کہندا ہے انے بنا کے کھڑے کیتے جان گے۔ اللہ سونے اے کون بندے نے جڑے قبراں چوں نکلے تے انے بنا کے کھڑے کیتے گئے نے؟ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ جڑے انے بنا کے کھڑے کیتے جان گے، اے او بندے نے جنہاں نے دنیا تے اللہ دے قرآن نو کنڈ کیتی ہے۔ گل مکدی مقامہ نہ ویر، حالتاں مختلف ہون گیاں۔ پانی کتوں نہیں لبنا، پانی لبنا ہے تے محمد دے حوض تو لبنا ہے صلی اللہ علیہ۔ کتوں لبنا ہے؟ حوض کوثر تو پانی ملنا جے، حوض کوثر تو۔ اور ساکی کوثر کانفرنس کران والے ہو، سنن والے ہو، صرف پانی ملنے تے میرے محمد تے حوض تو ملنا۔ تو کڈا کو حوض ہے؟ او کو نکڑی دی چھپڑی نہیں، بھی نکی دی چھپڑی پانی اور راوی دا دریا نہیں سک جائے گا۔ او دے بارے چ آمنہ دے لال ساری کائنات دے سردار نے فرمایا، سنو دھیان نال، آپ فرماندے نے میرا حوض نبی فرمایا
میرا حوض نبی فرمایا تے بہت فراخ اے آئی لما چوڑا اکو جیا پند مہینہ پائی اللہ دے پیغمبر فرماندے نے میرا حوض ایڈا لمبا ہے ایک مہینہ سفر کیتا جائے ایک مہینے چ جنہ سفر بندہ طے کرے گا ایڈا چوڑا ہے ایک مہینہ سفر طے کریے جنہ سفر طے ہوئے گا ایڈا لمبا ہے مہینے دی مسافت چوڑائی ہے مہینے دی مسافت لمبائی ہے آمنہ دے لال فرماندے نے او دا پانی دودھ نالوں چٹا ہے تے شہد نالوں میٹھا سکرین والا نہیں نبی پاک نے دو چیزاں دا نام لیا کیوں جی دودھ نالوں کوئی چٹی شہ ہو جاندی کدی کسے مثال دیتی ہوئے کہ دودھ فلانی شہ ورگا چٹا ہے ایویں مثال دیندیا کیویں دیندیا کہ یار فلانی چیز تا دودھ ورگی چٹی معلوم ہوتا ہے سب تو چٹی شہ تے دودھ نبی پاک نے فرمایا ہے میرا حوض میرے حوض دا پانی دودھ نالوں چٹا تے شہد نالوں میٹھا ہے تو جی شہد نالوں میٹھی کوئی شہ ہو سکتی لوگ یہ مثال دیندے ہیں بھی فلانی چیز تا یار شہد ورگی میٹھی اے نہیں آندے بھی شہد پاکستان دیا امباں ورگا میٹھا ہے اے لوگ آندے ہیں بھی امب جڑے آ تربوز جڑا ہے نا آ جڑا خربوزہ کٹیا ہے نا اے تا یار شہد ورگا میٹھا ہے معلوم ہوتا ہے کہ شہد تو میٹھی چیز ہی کوئی نہیں نبی پاک دے حوض دا پانی دودھ نالوں چٹا شہد نالوں میٹھا تے برف نالوں ٹھنڈا تے خوشبوواں نالوں زیادہ معطر تے برتن او دے تے اینے نے جویں اسمان دے ستارے نے جنہیں اسمان دے ستارے نے نا اینے برتن نے تے پانی ایڈا کی قیمتی پانی ہے اے تیرے پاکستان دی پیپسی نہیں سیون اپ نہیں بھی پیے گا پیاس اور لگے گی نہیں آمنہ دلال ساری کائنات دے سردار فرماندے نے اتنا قیمتی پانی ہے جنوں ایک گھٹ بھی لب گیا نا انہوں 50,000 سال دا دن پیاس نہیں لگے گی دعا کرو اللہ وہ پانی قسمت فرما دے کہ کئیاں نو نبی پاک پلان گے کئیاں نو صدیق پلان گے کئیاں نو فاروق پلان گے اللہ ذو جلال دی قسمیں کئیاں نو نبی پاک پیالیاں چ پلان گے سونے دے پیالیاں چ کئیاں نو چاندی دے برتناں چ گلاساں نال پیالیاں نال پلان گے تے ایک جماعت آئے گی آمنہ دے لال ساری کائنات دے سردار پیالے رکھ دیں گے گلاس رکھ دیں گے انج کر کے او دے کوثر تو میرے نبی پانی دے بک بھر کے انہاں دے منہاں نال لان گے تے جنہ پیالیاں نال پیتا ہوئے گا جنہ نے گلاساں نال پیتا ہوئے گا او کہن گے سونیا سانو تے پیالیاں نال پلایا جے سانو گلاساں نال پلایا جے آ کون نے جنہ نو اپنے نبوت والے ہتھاں دے نال بک پر کے پلا رہے ہو مولانا دستار مرحوم کہندے نے او ایک نہ تائیں سرور عالم پر بک پلاون پج نال پیار انہاں دے منہ دے نال لگاون انج کر کے میرے نبی او دے کوثر تو پانی دا بک بھر کے اے دے منہ نال لان گے لوگ کہن گے سونے سانو تے پیالیاں نال پلایا جے انہاں نو بکاں نال پلا رہا جے تے پوچھن والے تائیں حضرت پوچھن والے تائیں حضرت کھول سناون حالے اے دنیا پر آئے میرا دین سنامن والے اے او بندے نے جڑے دنیا تے میرے دین دی تبلیغ کر دے سن میرے دین دی بات کر دے سن نبی پاک فرمان گے انہاں دا اج میں مولے پایا اپنے بکاں نال پانی پلا دیتا ہے تے کئی بندے ایسے ہون گے جڑے نبی پاک کو بھج کے آن گے نبی پاک رچار جا کے پلان گے
چہرے تے جناب ترو تازگی آ جائے گی. اللہ خطیب پاکستان دی قبر منور فرما دے. مولانا کہندے نے اوے پج پج آمن کئی طرف تلاب دے کھڑے ہو جان ادبوں پیش جناب دے پر پر سل پلاوے ساکی جام شراب دے پیندے رونق چہرے اتے آئی آ چٹھی آسمانوں احمد سرور نو آئی آ. ایک ہور جماعت آ جائے گی. ایک کیڑی جماعت ہے سن لے ذرا دھیان نال بخاری دی حدیث دا ترجمہ. اوے آیا ایک ٹولا چہرے چند نورانی نے آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنا والی پوری پائی نشانی نے پیشاں ہٹایا دور ملک گرامی نے قدرت تی مولا وچ کند ٹکائی آ چٹھی آسمانوں احمد سرور نو آئی آ. نبی پاک فرمان گے او صحابی او صحابی او صحابی فرشتے ڈانگا مار مار کے انہاں نو پجا دیں گے. انہاں دے تے حوض کوثر دے درمیان چ کند بنا دیتی جائے گی. آمنہ دے لال فرمان گے اوے فرشتےو اے تے میرے آ رہے سن اے تا میرے آ رہے سن. فرشتے کہن گے بخاری دے الفاظ انکا لا تحذری انکا لا تدری ما احدث بعدک اے نہیں امت تیری احمد پیارے آپ. دعا کرو اللہ محفوظ فرما لے. اور جنہاں نو اے کہہ دیتا گیا سونیا تیری امت ہی نہیں اے نہیں امت تیری نصیب نہیں ہونا. کنہاں نو نصیب ہوئے گا جنہاں دا سنت دے نال پیار ہے. کنہاں نو نصیب ہوئے گا جنہاں نو میرے نبی دے نال پیار ہے قرآن نال پیار ہے صحابہ نال پیار ہے. اللہ دے پاک پیغمبر دے حوض تو انہاں نو پانی پلایا جائے گا. اور قیامت دا دن ایتھے لوگ بڑے بڑے دعوے باندھتے نے میں تیرے نال انج کر دیاں گا. کوئی کہندا میرے پیچھے لگ کے لنگ جائیں. کئی نے کیدا بنایا فلانے کی پوچھڑ پھڑ کے لنگ جا گیا. اوتھے کی اور جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نے. قرآن کہندا ہے یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی. جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے. جڑے ترس دے دید نو دنے راتی اج انہاں وی باریاں ماریاں نے. باغ وچ فضا جدوں وال کھولے پینچی اڈ گئے مارو ڈاریاں نے. اوے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے. جے کم آنا ہے اوتھے میرے مصطفیٰ نے کم آنا ہے نیک اعمال نے کم آنا ہے. قیامت دا دن جڑا سورج اج 9 کروڑ میل دور ایک میل دے فاصلے تے ہوئے گا. جڑی زمین مٹی دی بنی ہوئی ہے تانبے دی بن جائے گی. پہاڑ کوئی نہیں کوٹھی کوئی نہیں مکان کوئی نہیں وچ جناب اے سی کوئی نہیں لگیا درخت کوئی نہیں چٹیل میدان تے لوکاں نو پسینہ لتھا ہوئے گا. کئیاں نو گٹیاں تک کئیاں نو گوڈیاں تک کئیاں نو لک تک کئی اپنے پسینے چ گوتے کھا رہے ہون گے. نام اللہ اکبر. اللہ مومن سارے جمع ہو جان گے انشاءاللہ اسی بھی جمع ہوں گے. مومن ہونا کہ نہیں. ایک مومن ہوندا ہے ایک مومن ہوندا ہے. تسی نوں پتہ نہیں مومن جے کہ مومن کوئی چوری صاحب دعا کرو اللہ. کئی مومن ہے جنے آ میرے سانگڑوں سگرٹ دا دھواں چڑھ رہا ہے وہ نالے جلسہ سن نالے سگرٹ پیتے جا ایڈے نشئی رکھ. دعا کرو اللہ ہدایت دے. اللہ مومن سارے جمع ہو جان گے. مومن تے کی کرن گے اللہ کوئی کسے دا وارو نہیں جے کوئی. حتیٰ کہ بابا جی ابراہیم علیہ السلام دا باپ صحیح مسلم دی روایت باپ ابراہیم پیغمبر دا باپ ابراہیم نبی دا
اور جدی لڑی وچوں اللہ نے 80,000 نبی پیدا فرمائے لگے. باپ جا کے کہے گا ابراہیم میں تیرا باپ. آپ فرمائیں گے تو میرا واقعی باپ ہے. ابراہیم علیہ السلام اج کچھ کر لے میں تیرا باپ ہاں. حضرت ابراہیم علیہ السلام فرمان کے ابا جی میں تمہیں بڑا کہندا سی میرے پیچھے لگ جاؤ میری گل مان جاؤ تے تسی میری گل نہیں منی. باپ کہے گا اج میں تیری گل ماننا اج ماننا. ابراہیم علیہ السلام قرآن کہندا ابراہیم علیہ السلام نے وعدہ کیتا ہے میں اپنے باپ کی سفارش کراں گا. کہن گے یا اللہ میرا باپ ان وعدک الحق تو سچا وعدہ کیتا ہے میں اللہ تینوں قیامت نوں رسوا نہیں کراں گا. یا اللہ اے تو بڑی رسوائی کیڑی میرا باپ جہنم نوں جا رہا. اللہ پاک فرمان گے ابراہیم اج تیرے خون دا لحاظ نہیں تیرے قانون دا لحاظ ہے. مشرک نو معافی نہیں. یا اللہ پھر بنے گا کہ مشکات چ موجود جے اللہ فرمان کے میرے نبی ابراہیم جے تینوں بہت ہی شرم آندی ہے نا تے پیراں والے ویکھ بابا جی پیراں والے ویکھن گے کہ باپ دی بجو دی شکل بنائی جائے گی. بجو دی پتہ کیوں جانور بڑے بغیرت نے پر سارے جانوراں چوں بغیرت جانور تے بجو ہے اے مردے نوں بھی معاف نہیں کرتا. دعا کرو اللہ شرک دی لعنت کولوں محفوظ فرمائے. کوئی وارو نہیں بنتا پیا مومن سارے کٹھے ہو جان گے کہن گے بابا جی آدم نبی کو لے جائیے بڑی مشہور حدیث بابا جی کو لے جان گے بابا جی تھی سارے دے باپ دے آؤ سفارش کرو. بابا جی کہن گے پترو میں ایک اللہ دے حکم تو بغیر دانا کھا بیٹھا سی اج میں اللہ نو منہ نہیں وکھا سکتا کدے کو لے جائیے تسی نوح پیغمبر کو لے جاؤ. حضرت نوح علیہ السلام کو لے جان گے نوح نبی بھی جواب دے دیں گے میں اپنے مشرک بیٹے دے حق سفارش کر بیٹھا سی کدے کو لے جائیے. فرمایا تسی ابراہیم خلیل اللہ کو لے جاؤ. حضرت ابراہیم خلیل اللہ کو لے لوگ جان گے. ابراہیم علیہ السلام فرمان گے میرے کولوں 3 گلاں ایسیاں ہوئیاں نے جنہاں دی جھوٹاں نال تشبیہ ہے میں بھی اج رب دے سامنے نہیں ہو سکدا. تسی موسیٰ کلیم اللہ کو لے جاؤ. موسیٰ کلیم اللہ کو لے جان گے. موسیٰ علیہ السلام بھی فرمان گے میں بھی ایک بندہ بغیر کسی وجہ تو بندہ مار بیٹھا سی میں بھی اللہ دے دربار پیش نہیں ہو سکتا. عیسیٰ روح اللہ کو لے جاؤ. لوگ عیسیٰ پیغمبر کو لے جان گے. عیسیٰ علیہ السلام کہیں گے مینوں تے میری ماں نو لوکاں نے رب بنا لیا سی مینوں شرم آندی ہے کہ اللہ میرے کول پوچھ نہ لین. عیسیٰ علیہ السلام نو مومنین کہیں گے حضرت جی پھر کدے کو لے جائیے جناب عیسیٰ نبی فرمان گے تسی محمد کریم کو لے جاؤ صلی اللہ علیہ وسلم. ایویں مومن میرے تیرے پیرو مرشد کو لے آ جان گے جگاں دے پیر کو لے آ جان گے حبیب کبریا کو لے آ جان گے تے میرے نبی کیڑی شیاں نے شان نال کھڑے ہون گے. آنا مشکات پڑھ کے دیکھ لیں آپ فرماندے نے انا سید ولد آدم ولا فخر انا سید ولد آدم ولا فخر. میں آدم دی پوری اولاد دا سردار ہاں فخر والی گل کوئی نہیں. ساری اولاد دے سردار نے محمد کریم صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے والے والحمد بیدی یوم القیامہ ولا فخر. حمداں تے تعریفاں دا جھنڈا اے بھی جھولدا ہوئے گا میرے ہاتھ وچ ہوئے گا اے بھی فخر والی گل کوئی نہیں. آمنہ دے لال فرماندے نے آدم تو لے کے عیسیٰ تک سارے جہان دے نبی میرے چنڈے تھلے کھڑے ہون گے. دعا کرو سانو بھی رب اتنے جگہ دے دے. اور چنڈا شاواں کول نہیں ہونا شاواں دے شاہ محمد کولے ہونا صلی اللہ علیہ. دعا کرو اللہ اس چنڈے تھلے جگہ دے. نبی پاک کولے مومن جان کے سونے سارے پاسوں جواب مل گیا ہے. آپ ہاں کر جان گے ہاں میں سفارش کرنا وا میں سفارش کرنا وا میرے محمد صلی اللہ علیہ وسلم حامی بھر لین. اسے کر کے نا مولانا خادم مرحوم بڑی پیاری بات لیکن آندے نے گل شاہ نو چھڈ دے تے توڑی نو چھڈ دے. گل شاہ نو چھڈ دے تے توڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر اس ہادی نو چھڈیاں گوارا نہیں ہونا محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا. کیوں نہیں گزارا
جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لگن سارے اولے، ہر نبی اوتھے ایو بول بولے، ہر کوئی اوتھے ایو بول بولے، انعام مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا، اوے معاشر دے دن جدوں دھپ نے ستانا، معاشر دے دن جدوں دھپ نے ستانا، اے کوئی بھی ملنگ تیرا نظری نہیں آنا، دربان جنت دیکھ کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا۔ اللہ دے پاک پیغمبر برا کتے بہ جان گے، میرے نبی برا کتے بہ جان گے تے کتھے جان گے؟ سن ذرا دھیان نال، اللہ دا قرآن کہہ رہا ہے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ کوئی کوئی جگہ ہے جدا نام مقام محمود ہے، آمنا دلال اللہ دے عرش دے تھلے جا کے میرے رب نو سجدے پہ جان گے، سجدے پہ آئے نبی اللہ دا تے کنا کو سجدہ کرے گا؟ آج سن لو دھیان نال، 7 راتاں تے 8 دن میرا محمد سجدے ہی پیا رہے گا۔ تے گل بندی بھی سجدیاں نال ہی ہے۔ ایک صحابی نا نبی پاک دی دن رات ہی خدمت کردا سی، دن رات حضور دے دروازے تے چوکھڑ تے بیٹھا رہندا سی۔ آپ فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا؟ ربی کہندے نے سونیا جے شادی کروا لی نا بیوی بچہ جو پھس جاواں گا، میں چاہنا ہر ویلے تانوں ویکھدا ہی رہاں۔ یہ پتہ کی کہندا ہوئے گا؟ اور دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، مینوں ایو جہا سونا ہور لبدا ہی نہیں۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ کہ آپ خدا جبریل تو جاگ جا کے سونے نو لے آ، او دا دل میرے ذکر بنا رجدا ہی نہیں۔ سون دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ آپ فرماندے نے ربی یار ہر ویلے باہر میرے چوکڑ تے بیٹھا رہنا ہے۔ ایک دن میرے نبی اتنے خوش ہوئے، اتنے خوش ہوئے، آپ فرماندے نے اے میرا ربی اج منگ لے جو کچھ منگنا ہی، سلما شیتا سلما شیتا، منگ لے جو کچھ منگنا ہی، اج جو منگے گا رب کولوں لے دیواں گا۔ منگ کی منگنا ہی، حضرت ربی دیاں نظراں اورے اورے نہیں کھڑیاں، اور میریاں تیریاں نظراں اورے اورے رہندیاں نے۔ حضرت ربی سوچی پہ گئے ہون گے کی منگاں، گل ذرا دھیان نال سن لی، ربی سوچ رہے ہون گے کی منگاں، جے اولاد منگاں تے نبی پاک دا 18 مہینیاں دا حضرت ابراہیم گود خالی کر گیا ہے، جے رزق منگاں تے نبی پاک دے چولیاں چ 40 دن اگ نہیں بلدی، تے منگاں کی آپ فرماندے نے سلما شیتا سلما شیتا، منگ کی منگنائی۔ حضرت ربی سوچ سوچ کے آندے نے اسالو کا مرافقتا کا فی الجنہ، محبوبہ اور تا کسے چیز دی لوڑ ہی کوئی نہیں، جے رب کو لے کے دیندے جے تے جنت چ اپنا گوانڈ لے دے۔ جو جی چج دی چیز تے منگی ہے نا، آپ نے اے نہیں فرمایا کہ جا تو میرا گوانڈی ہے۔ آپ فرماتے نے اے میرا ربی ایک کام تو کر گوانڈ میں لے دیاں گا۔ اے کہندا سونیا کی؟ آپ فرماتے نے آئینی علی نفسے کا بے کثرت السجود اور بے کثرت النوافل، میرا ربی رب نو لمبے لمبے سجدے تو کریا کر، لمبے لمبے سجدے تو کریا کر، بہتے نفل تو پڑھیا کر، نفل تو پڑھ تے گوانڈ رب کو میں لے دیا۔ کیوں جی جڑا فرضی نہیں پڑھتا تواڈے چ میں جو پوچھ لواں نا بھی ایمان نال دسے تے بھی شادی کنے کنے پڑھی تے ادھے بندے ہاتھ نہیں کھڑیا کرتا، صرف جلسہ ہی سن تک محدود ہے۔ دعا کرو
اللہ نماز پڑھن دی توفیق دے. پڑھو گے کہ نہیں؟ موسیٰ علیہ السلام کو نا ایک بی بی آئی آ کے کہنے لگی اللہ دیا نبیا میں 2 جرم کر بیٹھی ہاں اور میرے واسطے معافی ہے کہ نہیں معافی؟ آپ فرماندے نے بی بی جرم تا دس تیرے جرم کی نے؟ اے ترغیب چویت موجود ہے. اے بی بی کہنے لگی حضرت جی پہلا جرم تا اے وے کہ زنا کیتا ہے برائی کیتی. دوجا ظلم ہے جیڑا بچہ پیدا ہویا جمدے دا گل کٹ کے مار چھڑے ہیں قتل بھی کر بیٹھی ہوں اور برائی بھی کر بیٹھی ہوں. ہن کیا میرے واسطے معافی ہے کہ نہیں؟ اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام جلالی طبیعت دے آدمی کہن لگے تو ایڈی پاپن بچی کیویں پھرنی ہے؟ تیرے تے پتھر کیوں نہیں بجے؟ تینوں اگ نے کیوں نہیں ساڑیا؟ چل میری آنکھاں تو دور ہو جا. اے بی بی نا روندی ہوئی ٹوٹا ہوا دل لے کے موسیٰ علیہ السلام کو جا رہی ہے. آسمان تو جبریل آ گئے آ کے کہندے نے حضرت جی اس بی بی نو تا موڑ دیتا جے مینوں آسماناں والے نے کلیا جا کے میرے پیغمبر موسیٰ نو دس دیو اینی گنہگار اے بی بی نہیں جنہ بے نماز گنہگار ہے. یہ گناہ کاٹے تے بے نماز دا بہت ہے. ایتھے کراں دے کر بے نماز ٹبراں دے ٹبر بے نماز محلیاں دے محلے بے نماز. تے نبی پاک نے فرمایا قیامت دا دن بڑا اوکھا ہے پر جڑا نمازی بندہ ہے نا نمازی اینو ایویں معلوم ہوگا جویں 2 یا 4 رکعتاں نماز ادا کر دتی جنے نماز پڑھی کوئی نہیں. اور لمبے لمبے سجدے کریا کر اللہ نو. نبی پاک سجدے پہ ہوئے نے تے کتھے پے نے مقام محمود تے کوئی جگہ ہے جڑی اللہ نے اپنے محبوب لی رکھی ہے. نبی پاک فرماندے نے میں 7 راتاں 8 دن اللہ نو سجدے ہی پیا رہاں گا او تسبیحاں بیان کراں گا جڑیاں اللہ مینوں اس ویلے سکھان گے. اللہ پاک خود فرمان گے ارفع راسک ول سل توتا وشفا تشفا. اللہ فرمان گے محبوبا سر سجدوں چک لو جویں جویں کہو گے میں اوویں کیتی جاواں گا. سل توتا محبوبہ تم منگی جا سل توتا میرے نبی نو بھی قیامت نو رب کو منگنا ہی پینا ہے. اللہ فرمان گے سل سل میرے نبی منگ کی منگنا ہی توتا جو منگے گا تے چھڑاں گا. واشفا تو شفا جنہ جنہ دیاں سفارشاں کرے گا محبوبہ میں معاف کر دیواں گا. میرے نبی کہن گے اللہ سونیا انہاں بندیاں دے حساب لے لے اللہ سونیا انہاں بندیاں دے حساب لے لے سفارش ہوئے گی. انہوں کہندے نے شفاعت کبریٰ اے وڈی سفارش ہوئے گی لوکاں دا حساب کتاب ہو جائے گا. جنتی لوگ جنت دے اندر چلے جان گے جہنمی لوگ جہنم دے اندر چلے جان گے. میرے نبی نو اللہ فرماندے نے والا سوف یؤتیک ربک فترضی محبوبا میں تینوں قیامت نو اینا دیاں گا سونیا تو راضی ہو جائے گا. کہ نبی پاک فرماندے نے میں ادوں تک راضی نہیں ہونا جدوں تک میرا ایک امتی بھی جہنم وچ ہویا. اللہ فرمان گے سونے فرشتیاں لے جاؤ جہنم وچ تے کڈ لیا آپ دے نبی پاک پھر جہنم وچ بندیاں نو کڈ کے لیا. پتہ کیناں نو جدے دل چ نا چھولے دے برابر ایمان ہے اونوں بھی کڈ کے لیان گے. نبی پاک سمجھن گے گل پوری ہوگی ہن میرا کوئی امتی جہنم وچ نہیں باقی. پر پتہ لگے گا فرشتے دسن گے یا اللہ پاک والوں پتہ لگے گا سونے اجے کئی بندے ہے گئے. نبی پاک نو اللہ پھر اجازت دین گے سونے مار لو چکر لب لو بندے اپنی امت دے لب لو. نبی پاک فرمان گے او جدے دل وچ ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہے اونوں بھی میں جہنم وچوں کڈ چھڈاں گا. وہ بھی نکل آن گے تے پھر کئی جہنم وچ پتہ کون رہ جان گے جڑے صرف میرے توحید پرستی ہون گے جنہ دا کسے نبی تے ایمان نہیں ہوئے گا صرف توحید پرست انہاں کولے رسالت پہنچی کوئی نہیں کسے پیغمبر دا اعلان پہنچی ہی کوئی نہیں وہ بڑے پریشان ہون گے. نبی پاک نو پتہ لگے گا یا اللہ اجے کئی بندے ہے نے جڑے تینوں رب مانتے سی. اللہ پاک فرمان گے محبوبہ او تیرے اختیار دی بات نہیں وہ صرف مینوں ہی مانتے سی کسے نبی دی انہاں کو رسالت پہنچی نہیں یا اللہ پھر انہاں نال کیویں کرنی ہے. اللہ پاک فرمان گے سونے ہن تسی پیچھے ہو جاؤ انج کر کے نا میں حدیث پاک چ پڑھیا اللہ انج کر کے نا
بک بھر کے نا دوزخ وچوں بندیاں دا تے جنت والے پاسے سٹ دین گے. دعا کرو اللہ ادو پہلا ہی معاف فرما دے اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے. علماء کرام کافی نے میں ان لفظات اکتفا کرنا. آخر دعوانا الحمدللہ رب العالمین.